امام علی مقام جواب دے دینے پہ ایک کوئی گل ہے حسین یا بیعت کر لے یا مرن واسطے تیار ہو جا. فرمایا مینوں پتہ ہے انجام دا, میں جامع شہادت واسطے تیار ہاں. مینوں خواب دے وچ میرا بابا تے میرا نانا ملے نے, انہاں آکھیا بیٹا اسی تیرا انتظار کرنے آ پے, مینوں یقین ہے انجام دا علم ہے تمام حجت دے واسطے. آخر شہادت شروع ہو گئی نے. مسلمانوں کبھی وہب بن کلبی قربان ہوندے نے اور قربان ہوندے نے, پھر حضرت ابو بکر بن علی قربان ہوندے نے, پھر حضرت عمر بن علی قربان ہوندے نے, پھر حضرت عثمان بن علی قربان ہوندے نے. ایک ایک کر کے قربان ہوندے نے. پھر جس لے ایک کر کے قربان ہوندے نے 3 دن دے دریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں, پھر بھی ود ود جانا دتیاں میرے غازی شیر جواناں. ایک ایک کر کے شہزادے قربان ہو رہے ہیں اور ایک ایک کر کے قربان ہوندے نے پے. آقا حسین تیری عظمت تو نثار جاواں جڑا اپنے بھائیاں دیاں لاشاں نو اٹھا کے لے گئے پیا. کدی جناب ابو بکر دا لاشا اٹھان دے, کدی بھائی عمر دا لاشا اٹھان دے نے, کدی بھائی عثمان دا لاشا اٹھان دے نے, کدی اونوں محمد قربان ہو رہے نے. ایک ایک کر کے سی 3 دن دے دریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں, پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں. کیونکہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. آخری امام علی مقام دے علمدار جڑے نے انہاں رس کیتا حضور ان تے چند نفوس قدسیہ رہ گئے نے. اجازت ہوئے تے بھائی بھی جان دا نذرانہ پیش کرے, خادم بھی جان دا نذرانہ پیش کرے, خادم بھی جان دا نذرانہ پیش کرے. فرمایا عباس سارے بھائی ابو بکر عمر عثمان چلے گئے نے, اگر تو بھی چلا جائے گا تے میں بھائی کوئی نہیں رہ جائے گا. اس بھائی دی کی زندگی جدا بھائی کوئی نہ ہوئے. فرض کیتی آقا آن والے نسلاں ابو بکر دا ذکر کرن گیاں, عمر عثمان دا کرن گیاں, مینوں لوگ کہن گے اپنی جان بچا لے جتھے بھائی قربان ہوندے نے پے مینوں اجازت دے دیو. میرے امام علی مقام نے فرمایا عباس فکر نہ کرو روکدا نہیں, اے تے گل کر رہا وا تسی بھی علی دے بیٹے ہو. جناب عباس علمدار جڑے نے آپ نے اپنا لباس تبدیل کیتا, جنگی لباس پہن کے شہزادہ ٹرے آئے. جس لئے عباس علمدار ٹرے نے, جس لئے انہی گل دے جناب شہزادیاں نے الوداع کیا وے, علی دا پتر الوداع لے اخوا کے ٹر گئے پیا. جناب سکینہ نال پیار کر دے پے, جناب علی اکبر حضرت علی اصغر نال پیار کر دے پے. حضرت سکینہ عرض کر دیا نے چاچو جاؤ جے پانی مل جائے میرے بھائی نو پانی مل جائے, میرا ننا جی علی اصغر پانی دی ایک بوند نو ترک دے پیا, جاؤ ذرا جے کسے نو پانی مل جائے پانی لے کے آؤ. جوان ہو بہادر ہو جری جوان ہو علی دے پتر ہو. فرمایا بٹیا فکر نہ کرو, تلوار لے کے ان قدم بوسی کر کے نکلے نے کوفیہ نو واسطے جہنم کر دے ہوئے. جس لے نہر فرات دے کنارے تے پہنچے نے, پانی چکن لگے نے, دل کیتا پی لواں, گرمی دی شدت جنگ دے وچوں آیا وا, دشمنوں تے ہو ٹیک کردا ہویا وا, پیاس لگی چلو پانی دا قریب لے آندا. جناب علی اصغر دی پیاس یاد آ گئی, ننے علی اصغر دی پیاس یاد آ گئی, سیدہ سکینہ دی پیاس یاد آ گئی. چلو جڑا تھلے کر دینے پے, تھلے کر کے پانی پھینک دیتا. فرمایا کلے بٹیا اے نہ کہے چاچو پہلا جا پی لیا جے, میرا ویر تے پیاسا رہ گیا ہے. امام علی مقام دے بھائی امام حضرت عباس جڑے نے چلے نے, پھر کی ہویا انہاں آکھیا اگر پانی دا مشکیزہ پری گیا ہوئے گا کی ختم ہو جاؤ گے, پھر جنگ ختم نہیں ہوئے گی, یک بار کی نال حملہ کر دیو. پانی دا مشکیزہ لے کے ٹرے, تیراں دے بھی پہ گئے نے, چھلنا چھلنی کر دیتا تیراں نو. ایک دنیا دا کتا اگے ودیا, انہیں تلوار ماری, ایک بازو قلم ہویا, پھر دوجا قلم ہویا, شہزادہ زمین تے چکرا کے آ گیا. امام علی مقام نو آواز دیتا یا آقا حسین, آقا حسین معاف کریا جے, جناب سکینہ نو کہہ دینا میرا بس نہیں چلیا, اگر مینوں موقع مل جاتا میں پانی لے کے آؤں. شہزادی یہ معاف کر گئی, میں بھی میرے نانا تے میرے بابا نے مینوں بلا لیا ہے. ادھر روح پرواز ہو گیا. امام عباس علمدار دا امام نے چکیا, فرمایا او ویرا آقا حسین
لے کے لاشا ویر دا جس نے گئے نے فرمایا آؤ شہزادیو اپنے ویر دے لاشے نو ویکھ لو لاشیاں نال پیار ہوندے نے پے ادھر جوان علی اکبر نے جس نے ویکھیا چاچو دے لاشے چاچواں دے لاشے پے ہوئے نے خاندان کٹیا پیا عرض کیتی آقا ہن تے اجازت دے دیو شبیہ ہم شکل رسول خدا شبیہ مصطفیٰ جدی شکل حضور نال رلدی سی حضرت علی اکبر دی عرض کیتی ابو اجازت فرمایا بیٹا تو میرے نانے دا ہم شکل ہے تو چلا گیا میرے نانے دی تصویر غائب ہو جائے گی بیٹا تو میرے نانے دا ہم شکل ہے اگر تو چلا گیا جدو نانا کو دل اداس ہوندا ہے میں تینوں ویکھ لینا وا میرے دل نو تسکین ہو جاندی ہے بیٹا جے تو ہی چلا گیا تے حسین دے دل نو تسکین کون دے گا امام عالی مقام نے جس نے فرمایا قدماں تے گرے عرض کیتی ابو جی جدا ہم شکل جے اس مینوں پوچھ لیا تے اینے ٹر گئے تو نہیں گیا تو پھر کی جواب دیواں گا ابو اجازت دے دیو ابو دیاں قدماں تے گرے نے فرمایا پترا میں علی دا پترا اجازت تو نہیں روکدا پر پترا جا اپنی پھوپھیاں نو پیار کر لے اجازت لے لے ماں شہربانوں کو چلا جاؤ جوان بیٹا اگرچہ شہربانوں دی خدمت پیش ہوئے نے شہربانوں دیا قدماں تے گرے امی اجازت فرمایا پترا تیری ماں تے میں لے لے پر مینوں اپنے نال ود پیارا تو رسول دا ہم شکل ہے تو رسول دا ہم شکل تو چلا گیا میں کنوں پیار کراں گی تو انہیں تسلی ہو جاندی ہے کلمہ پڑھنی آ تینوں ویکھ کے تسکین ہو جاندی ہے ماں دے قدم چومے پھر پھپھو دے خیمے ول گئے نے حضرت ام کلثوم تے جناب زینب انہاں دے قدماں تے گرے پھپھو امی اجازت فرمایا وے پترا اجازت دے دیاں گی روک دی نہیں میں تیاں علی دیاں وا روک دیا نہیں پر پترا تو ہی تر گیا اے تے یقین ہے تیرا ابا شہید ہونا ہے مخبر صادق دی حدیث ہے پترا تو ہی تر گیا خاندان سارا شہید ہو گیا ہے سانو مدینے کون کھڑے گا پترا سفر کیویں طے ہوواں گے کھیتی علی کی کٹ گئی شہزادیاں روک دیا نہیں پر تو ٹر گیا تے اینا مستور سیخاب ساڈیاں ایسی عورتاں وا کون حفاظت نال مدینہ پاک لے جائے گا کون سانو کدرے منزل مقصود تے پہنچائے گا زین العابدین تے چھوٹا ہے عرض کیتی پھپھو امی میرے بابے نو میری اکھاں دے کھیتی علی کی کٹ گئی شہزادیاں روک دیا نہیں پر تو ٹر گیا تے اینا مستور سیخاب ساڈیاں ایسی عورتاں وا کون حفاظت نال مدینہ پاک لے جائے گا کون سانو کدرے منزل مقصود تے پہنچائے گا زین العابدین تے چھوٹا ہے عرض کیتی پھپھو امی میرے بابے نو میری اکھاں دے سامنے شہید ہوئے تے گوارا نہیں نالے آن والے لوگ تانا دین گے جوان پتر جان بچا گیا پھپھو میں علی دا پوترا وا تہاڈا اللہ تے اللہ دا رسول وارث ہوے گا امام عالی مقام جس نے نگاہ لندی ہے فرمایا شہزادیاں تو چلا گیا کون منزل مقصود تے پہنچائے گا سیدہ شہزادیاں نے مختصر کرنا شہزادیاں نے اپنے بھتیجے نال پیار کیتا آخری بار امامہ شریف بن کے شہزادہ جسلے اپنے ابو نو سلام کرنا جائے پھپھوا نے پیشانی چم کے الوداع کہہ دیتا ننھی جی سکین عرض کر دیا نے بھائی مینوں بھی پیار کر لو میرا کوئی بھائی پیار نہیں کرے گا پیار کر لو ابو پیارے بھائی بہنوں نو پائیاں گل بڑے مان ہوندے نے پیار کر لے شاملو پر نویر پائیاں نو بہنوں نال بڑے مان ہوندے نے شاملو
پتر نویر کسے دے تے نہ ہون دمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا امام علی اکبر نے ننی جی سکینہ اٹھا کے گلہ لائی پیار کیتا پیشانی نو چومیا فرمایا شہزادی علی دی پوتی ہے ویرانو روک نہیں تیرا بابا انتظار کردا ہے پیا شہزادے امام علی مقام آئے آ کے بیٹی نو دلاسا دیتا بیٹی نو دلاسا دے کے فرمایا بیٹی حوصلہ کرو فرمایا چلو میرا بیٹا میں الوداع کہنا پیا امام نے پتر نو سواری تے سوار کیتا امام دی آہی نکل گئی ابو علی دے بیٹے ہو فرمایا پترا میں سوار کرنا وا پتر علی دا وا آنسو نکلے نے میری دھی تینوں مدینے اڈیک دی ہے بھائی سب پردیسی سب پردیسی سب پردیسی وطنی آئے تو ہی اکبر موڑ مخالا وعدہ کر کے اپنی جایا میری لین نیا سارا آ جاوے ویرا آ جاوے ویرا میں نت آوازاں مارا آ جا شاہ فرمایا میری بیٹی تینوں ڈیک دی ہوے گی امام علی مقام نے پتر دی پیشانے چم کے فرمایا جاؤ میرے بیٹے اللہ دے حوالے کسی شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے جوان شہزادہ جس نے خیمیاں چو نکل کے سواری تے سوار ہو کے جدو حسین دا بیٹا جا رہا ہے اگر اختصار نہ کرا تو شہادت وچ ہی عشاء ہو جائے عزیزان گرامی آخر امام علی مقام دا بیٹا گیا ایک ہلچل مچ گئی یزیدی جڑے نے کتیاں دی طرح تم دبا کے دوڑ رہے دے آخر دوست ایک آوازہ بلند ہویا حسین دا پتر جانا نہ پائے یک بار گینل حملہ کر دیو ہر پاسے تیران دے مین بہ گئے نے جس لئے نیزیاں دیا نیاں سدیاں ہو گئیاں نے ایک ظالم نے نیزے دا بار کی تو سید دی چھاتی وچ لگاؤ شہزادہ علی اکبر سواری تو چکراؤ کے زمین تے ڈگے جس لئے زمین تے ڈگے نے امام علی مقام دھوڑے روایتہ دو مل دیا نے ایک ایوے آکھیا کہ جاندیاں لاش دے ٹکڑے ہو گئے نے دوجی روایتے لاش دے ٹکڑے نہیں بیٹے دے ساہ جڑے نے آقا حسین فرماؤں دے نے بیٹے دے ساہ آخری نے جا کے للکاریا کوفی دوڑ گئے اٹھا کے گود وچ پایا بے بیٹا اکھاں کھول پہچان میرا بیٹا میں کون دیر تو بعد اکھاں کھولیاں نے فرمایا بیٹا پہچان ہے سر دے اشارے نل عرض کی ابو پہچان نہ فرمایا کون عرض کی ابو جی تسی میرے والد گرامی ہوں فرمایا پترا کوئی آخری آرزو ہوئی میرا بیٹا کوئی آخری آرزو ہوئی تے میں دسے تے اللہ دی رضا من کے بیٹھا ہوں کوئی آخری آرزو ہوئے میں دس قتل کیتی ابو جی مینو باجی سغرا دی جدائی کھا گئی ہے مینو پتہ لگ جائے میری بہن کس حال وچے کوئی او دے تک پیغام پہنچا دینا سغرا علی اکبر دا انتظار نہ کری سغرا علی اکبر دا انتظار نہ کری تیرے ویر نو مہلت نہیں ملی فرمایا پترا فکر نہ کر میں ہونے تینوں سغرا دکھا دینا وا میرے امام نے دوویں انگلاں کھڑیاں کر کے فرمایا لے نظر مار جس نے نظر ماری تے حجاب ختم ہو گئے نے ویکھیا مدینے وچ سغرا بیٹھیاں نے حسن مشدہ نو کہہ دیا نے آقا کوئی پتہ کرو کوئی کوفے جانا ہوئے کوئی میرے ویرا دی خبر لیا کوئی میرے ویر دی خبر لیا کوئی سنیا نہیں میرے ویرا دا
کہہ دئی تیری سگرا اڈیک دیے پئی جس لئے حجاب ختم ہوئے نے ویکھیا سگرا اپنے گھر دروازے دے اندر بیٹھ کے آدیا نے آقا آپ سرتاج من حسن مسنہ نو کہہ رہی نے کوئی بھیجو بندہ جڑا میرے ویران دی خبر لے آئے ہن تے سورا دا دل بھی اداس ہو گیا ہے کہ میں اپنے ویران دی زیارت کر لواں میں ننے جالی اصغر نو لوڑیاں دے لواں میں اپنی امی دی خدمت کر لواں میں باپ دی پیشانی میں چم لواں امام عالی مقام نے جس لئے حجاب ختم کروائے علی اکبر نے ویکھیا اور نال آنسو نکلے ایک اوہ نکلی فرمایا سغرا تیرا ویر بے بس ہو گیا ہے اینو زندگی نے وفا نہیں کی تھی سغرا جنہ ہندا تے میں بے وفا پھر آ نہیں میں بہنہ دی خدمت کردا شہزادی معاف کر دی روح پرواز ہو گیا انا للہ و انا الیہ راجعون امام علی اکبر دی روح پرواز ہوئی سید اٹھا کے شہزادے نو لے کے آیا جس نے لے کے آیا خیمے دے وچ طوالت ویسے جس طرح مرض کیتا ہے کہ شہادت نہ لے شاہ ہو میں بے وفا پھر آ نہیں میں بہنہ دی خدمت کردا شہزادی معاف کر دی روح پرواز ہو گیا انا للہ و انا الیہ راجعون امام علی اکبر دی روح پرواز ہوئی سید اٹھا کے شہزادے نو لے کے آیا جس نے لے کے آیا خیمے دے وچ طوالت ویسے جس طرح مرض کیتا ہے کہ شہادت نہ لے شاہ ہو جائے اثر پڑھیے امام عالی مقام نکلے نے شہزادہ خیمے چر لٹا کے فرمایا او خیمے والیو رسول مقبول دے ہم شکل دی زیارت کر لو فرمایا زینب پیار کر لو جوان بھتیجے نل ام کلثوم پیار کر لو سکینہ آؤ ویر نو لو پیار کر لو زینب آؤ شہر بانو آؤ لاشے پہ ہوئے نے امام نے امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑی اور جس نے تیاری فرما کے فرمایا شہر بانو عرض کی تھی حضور حکم ہوئے فرمایا شہر بانو بات سن قریب آئی فرمایا شہر بانو آخری زیارت کر لے میں چند گھڑیاں دا مہمان ہوں دیر نہ ہو جائے کہ لے کوفی میں بزدلی دا تانا نہ دے دیں امام عالی مقام دے قدمہ تے گر گئی شہزادی عرض کی جی خواہ مار دیتی گا عرض کی تھی آقا آقا قدمہ تے گر گئی ہیں آقا فرمایا حوصلہ کر علی دی نوے حوصلہ اوے بدتمیز بیٹھ دو شہادت تو لگی ہے عزت ہوں دی عرض کی تھی آقا ایتے ٹھیک ہے میں نو علی دیا میں خیمے باہر آپ نے نکلا بھی تے جے کسی نے میرے خیمے جلا دیتے تے کی کر حضور ایتے متعلق بھی حکم فرما دیو میں زندگی چ شہزادیاں تیرے حکم دی مخالفت نہیں کی تھی تیرے حکم دی تعمیل کی تھی عزیزان گرامی فرمایا شہربانو حوصلہ کرو عرض کی تھی آپ کا تعمیل حکم کران گی پر رون دیے فرمایا رو مت آواز نہ نکلے عرض کی تھی ویرا عرض کی تھی نصر تاج من میں کیوں نہ رو کوئی اجڑے سوروں تے پیکے ٹر جاوے کوئی پیکیاں تو اجڑے تے سورے ٹر جاوے شہزادیاں روندی تے تو نہ میرے پیکے رہنے نہ سورے رہنے نہ سوریاں وچوں کوئی رہ گیا ہے نہ پیکیاں چو رہ گیا ہے میرا کون ہوئے گا امام نے فرمایا شہربانو جنہ کوئی نہ ہوئے اللہ رسول حوصلہ کر الوداع نکلے نے پھر کدے خیمے نے جنہ ول
حوصلے نال ذرا میں آقا حسین دی شہادت پیش کرن لگا ہوں. میرا آقا نکلیا علی دا پتر جدا نام سن کے میدان ہلچل مچ جائے. دوجے خیمے ول جاندے نے پے. ایک کدا خیمہ ہے؟ علی دیاں تیاں دا خیمہ ہے. حیدر کرار دا لال جس لے سجدہ دیاں سجدہ زینب اور ام کلثوم دے خیمے ول جاندا. زمین تے قدم گھسدے جاندے نے گھسدے جاندے نے. ویکھیا ننے ننے شہزادیاں دے لاشے پے ہوئے نے. شہزادیاں دے لاشے پے ہوئے نے. کدی ام کلثوم چمدیاں نے کدی زینب چمدیاں نے. فرمادیاں نے وفادار بھتیجیو علی اکبر دے لاشے میں چم کے فرمادیاں نے وے وفادار بھتیجیا بول دے صحیح وے میں چملا زلف زنجیر تیری مینو اپنے پتر نہیں یاد رہنے. اکبر بھولنی نہیں تصویر تیری. امام گئے نے شہزادیاں کھڑیاں ہو گئیاں. جس لئے کھڑیاں ہو گئے ذرا اپنی اولاد نال پیار کرنوا لیا. آقا حسین دی شہادت وال غور کر. میرے آقا دے تعظیم واسطے شہزادیاں کھڑیاں ہو گئیاں. اکھاں چو نعرہ جاری نے. جس لئے نعرہ جاری نے فرمایا شہزادیو حوصلہ کرو علی دی اولاد ہو. عرض کیتی ویرا فکر نہ کر فطرت جدو ویر جدا ہوندے نے پیراں دے آنسو نکل جاندے نے. فطرت آنسو نکل جانا اس واسطے شہزادیو آ فرمایا شہزادیو دعا کر دیو. عرض کیتی ویرا اج اساں نہیں کرنی اج تو کرے گا. فرمایا کیوں پیراں دعا کر دیاں نے. عرض کیتی ویرا تیرا امتحان ختم ہونے والا ہے. اسی عورتاں وا ساڈا ہون شروع ہونا ہے. شہزادیا دعا کر دے پائے سبات نو لغزش نہ آ جائے. پائے سبات نو لغزش نہ آ جائے. بڑا مشکل مرحلہ ہے جدو سر تے کوئی مرد بھی نہ ہوئے کوئی قافلے نال مرد نہ ہوئے. عورتاں دا قافلہ کیویں چلے گا. امام علی مقام دی اکھاں چو نعرہ جاری ہو گئیاں. فرمایا شہزادیو فکر نہ کرو اللہ رسول تہاڈا بندوبست کر لے گا. فرمایا لو الوداع پیشانی چمی پیراں دی. عرض کیتی ویرا ذرا پیار دے جا تیرے تو باہر کوئی ہاتھ نہیں ہونا جڑا اے نہ سراں تے آنا ہے. شہزادے نے دوویں ہاتھ اگے جس لے کیتے شہزادے نے دوویں ہاتھ اگے کیتے نے. شہزادیاں دیاں چیخاں نکل گئیاں. شالا مرن لویر کسے دے نہ ہون نہ مانیا پینا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا. حیدر کرار دا لال جس نے ٹرن لگا فرمایا لو الوداع. پھر امام زین العابدین ملے نے. عرض کیتی ابو کہ میرے واسطے کی حکم ہے. فرمایا بیٹا تو رہے گا کیونکہ تیرے وچوں نسل حسین ٹرے گی. بیٹا تیرے وچوں نسل ذرا اپنے دل نو تھام کے سینے دے اہل بیت دی محبت رکھن والیا. ایک ہو جا نازک مرحلہ آ رہا ہے. کدی علی دی مشکل کشائی نہ ہوندی کدی نبی دی کرم نوازی نہ ہوندی کدی خاتون جنت دیاں پیچھے دعاواں نہ ہوندیاں تے شاید مرحلہ طے نہ ہوندا. پتر نو مل کے امام نے جس نے ایک ننھی جی شہزادی ایک ننھی جی شہزادی سیدہ سکینہ ابو دے نال نال چل دیاں نے پئیاں. اپنے سینے تے اولاد نو لٹان والیا. ذرا اج میرے حسین کی عظمت نو ویکھ. ننھی جی شہزادی پکڑ کے عرض کرنی ابو مینوں بھی پیار کر لو. پیراں نو پیار کیتا جے ذرا بیٹی نو بھی پیار کر لو. امام نے چک کے سینے نہ لائی. ننے ننے بازواں نال باب دے گل وچ گھیرا ڈالیا. چیخاں نکل گئیاں. فرمایا سکینہ علی دی پوتی ہے اگرچہ عمر چھوٹی ہے. عرض کیتی ابو ہونا تیاں دی کی زندگی جنہاں دا باپ کوئی نہ ہوئے. تیاں نو قدم قدم دے باپ یاد آؤ دے.
پیو ہوندے نے تیاں کولو غلطیاں ہو جان تیاں کولو کچھ ہو جائے پیواں دے دل دا ٹکڑا ہوندے نے تیاں نو پیار کردے نے ابو کون مینوں پیار کرے گا کون مینوں گلے نال لائے گا کون مینوں پیار سکینہ کہہ کے بلائے گا ابو کون ہوئے گا جدے سینے تے لیٹ کے جاواں گی کون ہوئے گا جڑے میرے لئی کپڑے سی کے لے آئے گا جڑا آ کے آکھے گا بیٹی میں تیرے لئی والیاں لے کے آیا ہوں کوئی نہیں ہوئے گا ابو اس واسطے نہ جاؤ فرمایا بیٹا علی دی پوتی ہو حوصلہ کرو امام نے فرمایا فضا حضور حکم فرمایا میری بیٹی نو اٹھا لو فرمایا بیٹا تیری ماں دی گود خالی ہو گئی ہے جاؤ ماں دی گود وچ لیٹو ماں نو تسلی دے دیو پاویں نو شیرواں دی پوتی تو علی المرتضیٰ دی پوتی ہے ماں نو تسلی دے جس لے فضا نے سکینہ نو اٹھایا تے خیمے دے ول جا رہی نے سکینہ فرماندیاں نے فضا ذرا رک جائے آخری لمحات نے حوصلہ کرو امام نے فرمایا فضا حضور حکم فرمایا میری بیٹی نو اٹھا لو فرمایا بیٹا تیری ماں دی گود خالی ہو گئی ہے جاؤ ماں دی گود وچ لیٹو ماں نو تسلی دے دیو پاویں نو شیرواں دی پوتی تو علی المرتضیٰ دی پوتی ہے ماں نو تسلی دے جس لے فضا نے سکینہ نو اٹھایا تے خیمے دے ول جا رہی نے سکینہ فرماندیاں نے فضا ذرا رک جائے آخری لمحات نے میں باپ دی زیارت تے کر لواں میں باپ دی زیارت کر لا میرے آقا حسین دی بیٹی خیمے دی اوٹ وچ کھڑیاں ہوئیاں نے جناب زینب اگے بڑیاں ام کلثوم اگے بڑیاں نے فرمایا یا ویرا اج اسی سوار کرانیاں وا برقع پوش خاتون باہر نکلیاں نے فرمایا آؤ بھی سیدہ اندر بہ جاؤ فرمایا ویرا جدو ویر لاڑے بن دے نے پیرا آپ سوار کرا دیا نے اج حسین تو لاڑا بنیا ہے اج پیرا تینوں سوار کراؤن آئیاں نے تیرے سیرے پڑن گیاں تینوں اللہ ثابت قدم رکھے تینوں بابا راضی ہووی نانا راضی ہووی تیرے سیرے پڑن آئیاں وا لگام نو پکڑ کے رکا فرمایا ویرا سوار ہو ویرا تینوں پیرا سوار کر دیا نے جس نے سوار کرایا فرمایا لو شہزادیو الوداع جاؤ خیمے تک جب تک نہ جاؤ گیاں حسین ادو تک ٹرے گا نہیں علی دیاں بیٹیاں وہ چلو خیمے دے اندر چلیاں گئیاں خیمے دی اوٹ وچ کھڑیاں ہو گئیاں نے امام نے فرمایا نہیں سواری چل سواری نہیں ٹری امام نے جھڑک دیتی سواری آسمان وال منہ کر کے آدھی ابراہیم دی چھری نو زبان دین والیا ربا ابراہیم دی چھری نو زبان دین والیا ربا اج سمینوں ہی زبان دے دے تیرے نبی دا نواسا ناراض نہ ہو جائے کہ میں جہنم دا ایندھن نہ ہو جاواں مینوں بھی زبان دے دے چھری بول کے عرض کر دیے آقا تیرا حکم ہوئے میں سمندر وچ کود جاواں تیرا حکم ہوئے اگ دے دریا کراس کر جاواں پر اج معافی چاہنی آ میں نہیں ٹر سکتی تیاں دیاں گلاں تے کوئی بھی نہیں موڑدا تیاں دیاں گلاں نہیں کوئی موڑدا میں کیویں ٹراں تیری دھی آندی آ پئی ذرا خیمیاں ول نظر مار ویکھیا سکینہ ہاتھ بن کے بیٹھیاں نے نینا ٹری سواریے
چھوڑونی ہے نینا کھڑی میرے باپ نو ٹر گئی میں یتیم ہو جاؤں گی نی میرے باپ نو لے جائے گی تے سکینہ یتیم ہو جائے گی امام سواری تو اترے نے پھر اپنے بیٹی نو جا کے پیار کیتا فرمایا بیٹی رضائے خدا بندی ہے تیرے نانا تے بابا انتظار کرتے نے پے شہزادی اجازت دے دے امام علی مقام نے بچھانی چمی سینے لا کے فرمایا امام مختصر کرنا امام جسلے سواری تے سوار ہوئے نے ہلچل مچ گئی اور ایک دھوڑ دا گھیرا بن گیا سواری کدی اندر جاندی ہے کدی باہر آندی ہے ادھر خاتون جنت دی آل اولاد خیمے دے اوٹ وچ کھڑیاں ویکھ رہیاں نے کدی سواری باہر آندی ہے کدی اندر جاندی ہے بارہا آنا جانا ہے کچھ دیر گزری سواری دی پشت خالی نظر آئی سواری خیر دھوڑ دے گھیرے چو باہر نکلی تے خالی ہے حضرت سیدہ زینب فرما دیا نے بھابی شہر بانو مینو انج لگدا ہے جویں تیرا سہاگ لٹیا گیا ہے میرے ویر دی سواری خالی ہو گئی ام کلثوم آدیا نے بھابی اج تو سہاگ نہیں رہ گیا ساڈا ویر سواریوں ڈگ پیائی جس لے ڈگے نے کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی سواری تو ڈگے قرآن رحل تو ڈگیا دنیا دا کتا اگے ودیا فرمایا لئین میرے کنا چاغان امام الانبیاء نے دیتی ہے آج اس آزان دے لاج رکھ لین دے سجدے وچ سر گیا ظلم دا خنجر چلیا امام شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون مدینے شہر دے پتن اتوں ایک بیڑی کھل دی ڈٹھی وچ کربل دے آکے لوکو بیڑی ہو گئی پٹھی ساری دنیا نال سکھاں دے وسے ایک بین حسین دی لٹی انہاں لفظاں تے اختتام کرنا انشاءاللہ آئندہ جمعے پھر اس تو گے ایک دو